کسے جج دی جناب عدالت اے، کچہری اے، بھئی جیویں دا مال تن دے؟ اللہ رسول دی بارگاہ۔ مولوی اے، مسیت دے چندے لکائیندا، میں آپ نوں ویچ لیا اسے۔ چندے لکائیندا تے مڑ پیو ڈھے پیا تے قل خوانی کردا، اسے چوری والے چندے جی حرام اے، کوئی ثواب نہیں۔ پیر مریداں دے کٹے کھلیندا، جمع کر تے پیو دے مرن تے قل خوانی کریندا، ثواب نہیں ہوونا ڈاڈا۔ مثلاً تھانیدار جو کراوے پیو دی قل خوانی تے سدھا بخشیش گیا۔ وکیل صاحب کوڑے کیس نوں کوڑ مار تے سچ کیتا، سچے نوں کوڑ مار مار تے سچا چا کیتا۔ کوڑ دی روزی کھا رہے۔ جا، ایہہ چاپلوسی والے مسئلے نہیں، نبی دی شرع۔ میرے توں حساب ہونا قیامت نوں۔ نمبر 2، دوسری شرط، ریا نہ کرے، وکھاوا نہ کرے۔ فلانے میرے پتریراں شریکاں کے کیتا، میں کریساں تے جگ وچ بلے بلے ہو جاسی۔ او بھائی، تینوں جگ ثواب نہیں دینا، ثواب رب دینا۔ نیت ارادہ اے رکھ، میں جگ نوں راضی نہیں کرنا، صرف، صرف، صرف مسلم یقین کامل دل وچ پختہ رکھے، میرا رب رحمان راضی، مدینے دے تاجدار راضی۔ بس اے صرف نیت ارادہ رکھے۔ اک اے صدقہ تے اک اے خیرات۔ ٹائم تھوڑا اے، نیڑے آ گئے مسئلے، تقریر مکن لگی اے۔ جیندے بولو سبحان اللہ۔ صدقے تے خیرات دا فرق دس دیواں۔ اے وی اج سنسیں مسئلہ، اج نواں، اج ہے تے پرانا شرع۔ سناون والا نہیں سنایا، ہو سکدا انہاں نوں آمدا نہ ہووے۔ اے گھنیاں تقریراں ہوندیاں منہ ملاحظے دیاں، جیہو جیہا مجمع ویکھا، اداں ہی رڑھ گیا، جیہو جیہے بندے ویکھے، چہرے ویکھے، اداں ہی ٹر گیا۔ قوم ہی اسے سنن والے، اسے کم تے لگے کھلن تے پڑھن والے۔ انی انا رلا تے اکو جھگا۔ اب بول تے سہی ڈاڈا، بیٹھے۔ اچھا، خیرات۔ اساں جو دیگاں دا اہتمام کیتا، سارا کجھ بنایا، اے ہے خیرات۔ اے دا مسئلہ سن لو۔ خیرات ہے اللہ دے نام دی۔ میزبان جیہڑا خیرات کر رہیا ہے، قل خوانی تے خصوصاً، اوہدے واسطے شرط ہے او نیت کرے کہ یا اللہ تیرے نام دی خیرات ہے۔ امیر وی کھاون، غریب وی کھاون، اے نیت کرنا میزبان واسطے اشد ضروری ہے۔ اے نیت کرے کہ یا اللہ میں خیرات دا اہتمام کیتا ہے، تیرے نام دی ہے، امیر وی کھاون۔ غور نال سنو، غریب وی کھاون، پھر امیر وی کھا سکدا ہے، غریب وی کھا سکدا ہے، پیر وی کھا سکدا ہے، مولوی وی کھا سکدا ہے۔ اگر میزبان نیت نہیں کیتی امیر غریب دی، تے پھر اے صرف غریب، یتیم، مسکین، بیوہ دا حق ہے۔ امیر نہیں کھا سکدا، پیر نہیں کھا سکدا، مولوی نہیں کھا سکدا۔ جیندے بیٹھے ہو؟ جیندے جو تاں ساہ ہی نکلدا ہے، بول ہی نکلدا ہے، تساں تاں تمام چٹو موئے پئے ہو ڈاڈا۔ میں پیسے والی تقریر ہی کر سکنا۔ او فن وی میرے کول ہے، ازماونا تے 5 منٹ لا دینا۔ بوجھے ویلے ہوسن، گھر والے کہیسن گھیو جوگے تے دے، توں کہیسیں مولوی لے لے۔ او فن ہی ہے میرے کول، میں لعنت بھیجنا۔ توجہ ہے سائیں؟ جی ہاں۔ ہزاراں فن ہوندے مولویاں کول، اے نہ سمجھ مولوی ایویں فارغ ہوندے نے، ہزاراں فن ہوندے نے۔ ایویں جاسی۔ توجہ ہے سائیں؟ خیرات دے واسطے نیت ضروری۔ اگے ہے صدقہ۔ اگے کی ہے؟ صدقہ۔ صدقہ کیڑا ہے؟ اے چارپائی دا سامان ہے، نہ قرآن چ، نہ حدیث چ۔ بستر رکھو، چارپائی رکھو، لوٹا رکھو، غلاف رکھو، کپڑے رکھو، جتی رکھو، والیاں رکھو، کوکا رکھو، گھڑی رکھو، فلاں رکھو، فلاں رکھو۔ نہ قرآن، نہ حدیث، نہ بخاری، نہ مسلم، نہ داتا صاحب، نہ مہر علی، نہ بابا، کسے کتاب روئے زمین دی کسے کتاب وچ ہے ہی نہیں۔ چلو اگر بیبیاں دے آکھے لگ تے اساں لیاندا ہے، 4000 دا، 40,000 دا سامان ہے، 50 دا ہے، 30 دا ہے، 50 دا ہے، 60 دا ہے۔ اینوں اگر صورت خیرات کرنے ہیں تے مڑ کوئی سرہانا لے جاوے، کوئی بسترا لے جاوے، کوئی منجی لے جاوے، ونڈ لو۔ اگر اینوں آکھنے ہیں صدقہ تے صدقہ خاص ہے یتیم اور بیوہ عورت واسطے۔ پیر سادات ناراض نہ ہوسن، قدماں تے ہتھ۔ سید دی شان اے ہے کہ صدقہ ہے گناہاں دی میل کچیل، سید ذات ہے اچی، چھوٹے جیہے بال امام حسین، کھجور چا کے کھادی صدقے دی۔ اللہ دے نبی انگل مار تے کڈھی، فرمایا، حسین بیٹا، آپاں سید ہیں، سید تے صدقہ جائز کونی، لہذا میرے ول ویکھو، سید نوں نذرانہ دیو، خدمت کرو، لکھ دیو، کروڑ دیو، ارب دیو، خرب دیو۔ او میں میں منع نہیں کردا، کیونکہ آپاں نماز عید الفطر پڑھی اے، نال صدقہ دتا اے۔ فطر کیوں دتا اے؟ بھئی میں جھوٹ بولا اے، گال کڈھی اے، روزے نال نمازاں پڑھیاں، آلودہ ہوئیاں کھڑیاں، میں صدقہ دیساں فطر، میریاں نمازاں پاکیزہ ہو کے اللہ دی بارگاہ اپڑ جاسن۔ لہذا ایہہ مال وی عورت بیوہ، یتیم بچے، انہاں نوں دینا چاہیدا اے۔ ایہہ مولوی دیاں جمعراتاں دے ختم دے سامان، فروٹ وغیرہ، ایہہ وی یتیم، غریب، مسکین، بیوہ دا حق ہے۔ ٹھیک ہو گیا اے؟ اچا دا آکھو چا سبحان اللہ۔ ہاں، صدقے جاواں قدم خدا دی، میرے آقا کریم دی بارگاہ دے اندر۔ امام غزالی پاک لکھیا اے، امام غزالی حجۃ الاسلام لکھدے نیں، اک یتیم بچہ، افسوس اس بات دا، اساں حقدار نوں حق دیندے ہی نہیں، حقدار نوں حق نہیں دیندے، حتیٰ کہ امراء دا حق بندا اے۔ رب زکوٰۃ لے تے غریب نوں دتی، صدقہ غریب دا اے، خیرات غریب دی، لیکن اساں دیندے نہیں۔ قدم خدا دی، حقدار رلدا پھردا اے۔ منہ ملاحظے والے پاسے اساں رجوع کرنے آں۔ سن، خیرات دا حق بندا اے، بندہ چاپلوسی نہ کرے۔ ہاں، توجہ بھائی۔ خیرات تے اساں اکثر ویہنے آں، مائیاں منگن والیاں، غریبنیاں، فقیرنیاں، چھوٹے چھوٹے بال، گڑویاں، کمنڈلیاں، برتن تھال لے کے آئیاں کھڑیاں ہوندیاں۔ آپاں دو بندے کھلوینے آں، اجا میاں فیصل آ، انہاں نوں اگاں نہ آون دیویں۔ ڈاڈا میں پچھنا، کیہڑی کتاب وچ پڑھا اے بھئی فارچونر والا ہی کھاوے، مولوی کھاوے، پیر ہی کھاوے، جی ایل آئی، ایم پی اے، ایم این اے، نواب چوہدری سارے کھاون، او غریب نہ کھاون، سوٹے لا کھلوویے، کتھے پڑھا ای؟ تیریاں خیراتاں رب چا تے تیرے بوتھ تے مارنی۔ غریب دے اگے ڈانگ لائی کھڑا ایں۔ جھوٹ نہیں چاون دینا، گٹاں تے سوٹے مارینا ایں۔ رب دے قہر نوں دعوت دینا ایں۔ بھئی جنہاں دا حق اے مستحق او سوٹے کھاون، جھوٹ ہی نہ چاون۔ تے جنہاں دا حق ہی نہیں بندا سوائے نیت دے، بھئی نیت ہے تے پھر انہاں دا حق اے، انہاں دے واسطے چاپلوسی ہووے، کتھے لکھا اے؟ بھئی جنہاں کھانا انہاں نوں سوٹیاں، جھوٹ نہ چاون دیونی۔ تے جے میزبان نیت نہیں کیتی، مڑ پیر مولوی خان نہیں کھا سکدا، انہاں دے واسطے چاپلوسی نہیں جائز۔ جائز ہے۔ تیریاں دو دیگاں کھا جاسن، پہلے انہاں نوں کھوا جیہڑے مستحق ہن۔ ہو سکدا انہاں دے صدقے انہاں دا کھادا وی اللہ قبول چا کرے۔ سر لگی اے؟ لگ جاسی۔ میں ظہیر بھائی نوں پتہ اے، اکثر محفلاں تے میرے کٹھے ہوندے نا سن، کتے نہ کتے پنجی کلر شاہ کٹھے آ سن۔ میں رعایت نہیں کرنا۔ شاہ محمود، اپنا علی حیدر ملتان میرے نال بیٹھا رہے، میں سروس کیتی۔ شاہ محمود دی او جدوں پچھلے پنج الیکشن وچ ہارے ہوئے ہن، ارشد سیال دا مہر منظور مویا، اوہدا پیو میری قل خوانی آ، میں سروس کیتی آ، سامنے بیٹھا۔ تے میرا وسیب اے، میں نا یار شام نوں لامے نہ چائی ودے ہون تے حال حال نہ ہووے۔ الحمدللہ میں کہیں نوں ٹھگا ہووے، میرا وسیب بیٹھے، میں کہیں دے پیسے دے ہوون، چوری کیتی ہووے، ٹھگی، جیویں مولوی کردے نیں، کسے دی عزت دا نقصان، مال دا نقصان، چندے، جمعرات، جمعہ، بقرعید، شب برئت، 10 روپے نال جنت، نہ، اے کم میں نہیں کیتا۔ اللہ ضمیر دتا، میں ہوٹل بنایا، محنت کرنا، لیکن دین میں سچا دسنا، چاہے کسے نوں تکلیف ہووے تے چاہے کوئی راضی ہووے، دین میرا نہیں، دین اللہ رسول دا۔ انشاءاللہ 11:45 وجے خطاب، اپنا نعت the time ملسی بھائی ظہیر صاحب نوں۔ اس تائیں جیہڑے 10، 12 منٹ ہن پچا لو، اللہ وارث ہے۔ میں دساں تاں ہے بھئی اٹیک دا خطرہ، قتل میرے سر نہ پے جاوے۔ توجہ۔ مولوی آیا، بندہ مار دتا۔ ہن میرا لوے صدقہ ہے غریب نوں۔ اک مسئلہ اتھے میں بیان کر دینا ایمان نال، اک غریب یتیم مسکین، آپاں کھسراں نوں گڈیاں 70 لکھ دیاں تحفے چ دینے آں، اے کتھے پڑھا ای؟ کیہڑی عبادت اس کھسرے کیتی ہے بھئی 70 لکھ دی ہونڈا سیوک دتی کھڑا تحفے چ؟ تینوں نال گوانڈ وچ یتیم عورت، بیوہ عورت تے یتیم بچے نہیں نظر آئے؟ تیری دولت دا رب تیرے توں حساب نہیں لونا؟ فرعون، نمرود، قارون جیسیاں نوں اللہ تن دتا ہے، توں نہیں تنیونا؟ 3 لکھ دا ککڑ خریدی کھڑا ہے، 10 لکھ دا کتا تیری وڈی گڈی وچ پیا ہے، نوکر رکھی کھڑا ہے، 50، 50 ہزار تنخواہ جیہڑا کتا نواوے۔ نال دیوار نال عورت یتیم بچیاں لے کے بیٹھی ہے، ویاہ ہون والا ہے۔ کدے نصیب ہویا بھئی میں 1000 روپے اونوں وی دے دیواں، بی بی نوں گوشت لے کے، بی بی شام دا گوشت پکا لے۔ اتنا فرعونیت۔ صرف توں زندہ رہنا زمین تے، تیرے تے موت نہیں۔ افسوس ہے یار مسلمان ہون تے۔ اے اساں مسلمان ہاں۔ میں قسم خدا دی کر کے آہنا، اے موبائل اٹھا تے ویکھ، اساڈے جو حالات مسلماناں دے اس وقت ہن، سرچ کر، سکی دھی نال زنا ہو رہے، مسلمان کر رہے۔ اور ساڈے کرتوت ویکھ کے کافر اسلام وچ داخل نہیں ہوندا۔ کیا مسلمان نے؟ شراب پیون، سود کھاون، دھی نال زنا کرن، مری عورت قبرستان جا کے قبر وچوں کڈھ کے نال فصل وچ لے جا کے زنا کرن، جانوراں نال زنا کرن، جھوٹ بولن، ٹھگی کرن، بے ایمانی کرن، لٹ کھسوٹ، عزتاں لٹن۔ کیڑا تیرا نیک عمل ویکھ کے اسلام وچ داخل ہون؟ دس۔ شام نوں 11 وجے توں بعد اس روڈ توں ٹپ۔ ایڈا منڈا بازار وچ گھل چا کلا جے شام نوں بچ گیا ہووے تے مینوں دسو، عزت لٹی جا۔ حد ہوئی کھلی ہے یار، اساں مسلمان رہ گئے۔ اے کم ہوندا حکومتاں دا، انصاف والی حکومتاں۔ غریب وی حکومت کھواندی ہے، یتیماں نوں حکومت دیندی ہے، بیوہ نوں، معذور نوں، جیہدا کوئی ولی وارث نہیں، کرن والا کونی، حکومت دیندی ہے، خزانے دے بوہے کھولدی ہے۔ عمر دے غلام لے کے پنڈاں خزانے دیاں ٹردے ہن، آواز دیندے ہن، مدینے چ کوئی غریب آئے تے باہر آوے، زکوٰۃ لوے، صدقہ لوے، پیسہ لوے۔ بوہے کھڑکا کھڑکا کے آہندے، لوو۔ اج حکومت I am F سٹ تے پیر ڈٹی پئی ہے، دیو، دیو، دیو۔ کسے دیو؟ سود دیو۔ کھوسیں آپ تے بھرسیں توں۔